حقیقی مالک اللہ ہے۔ اللہ رب العالمین نے عارضی طور تے تینوں مینوں اس مال دا مالک بنا دیتا ہے۔ اور میرے محترم بھائیو ذرا غور تے کرو نا، اے جو مربے زمیناں اج تیرے کول نے، جنہاں دا اج تو وارث ہے، کل اے تیرے بڑیاں دے کول سی، پھر کسے اور دے کول سی، پھر کسے اور دے کول سی۔ اے اللہ رب العالمین نے اے جو تینوں زمیناں جائیداداں مکاناں دا مالک بنا دیتا ہے، کل انہاں دے مالک اور سی، تو دنیا تو چلے جائیں گا، انہاں زمیناں مربیاں دا مالک کوئی اور ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ پھر سمجھ لے اس بات نو، اے جو کچھ بھی تیرے کولے اے عارضی ہے، تینوں اللہ رب العالمین نے اے جو مال عطا کیتا ہے، کاروبار عطا کیتا ہے، زمیناں تے کھیت کھلیان عطا کیتے نے، اے ہمیشہ تیرے کول رہن والے نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ تے اللہ رب العالمین نے اس مال تے تیرے واسطے جو اللہ نے حکم فرمایا ہے کہ اس مال دا 2.5% اللہ دی راہ دے اندر، جس مال دا اللہ نے تینوں مالک بنایا ہے، ایدہ 2.5% ایک سال بعد اللہ رب العالمین تیرے کوڑوں منگ دے نے۔ حالاں اللہ رب العالمین نو ضرورت ہے، اور ساڑیاں ضرورتاں کون پوریاں کردہ ہے؟ اللہ۔ تے اللہ رب العالمین نے اے 2.5% دا مطالبہ کیوں کیتا؟ انسان تیرے امتحان واسطے کہ میں ویکھاں میرا اے بندہ میرے دتے ہوئے مال چوں میری راہ وچ خرچ بھی کردہ ہے کہ نہیں کردہ۔ اللہ اکبر کبیرہ۔ بہت سارے دلائل نے، بہت ساری حدیثاں نے اس معاملے دے اندر نبی علیہ السلام نے فرمایا کہ ہر روز صبح دے ویلے 2 فرشتے اتر دے نے۔ ایک فرشتہ دعا کردہ ہے، اے اللہ، اللہم آتے منفقا خلفا، اللہ جو تیری راہ وچ خرچ کردہ ہے تو اس نو مزید عطا فرما دے۔ تے دوسرا فرشتہ دعا کردہ ہے، اللہم آتے ممسکن تلفا، اے اللہ جو تیری راہ وچ خرچ کرنے تو بھی ہاتھ روک لیندہ ہے تو او دے مال نو طلب فرما دے۔ اور میرے محترم بھائیو، اس مالک دی راہ دے وچ خرچ کریا کرو۔ اللہ دا وعدہ ہے جڑا میری راہ وچ خرچ کرے گا میں 10 گنا دنیا تے 70 گنا آخرت دے اندر عطا کرانگا۔ بلکہ جدا اخلاص جتنا زیادہ ہوئے گا، اللہ فرماندے نے واللہ یضاعف لمن یشاء، جدا اخلاص جتنا زیادہ ہوئے گا اللہ او دیتے اتنی زیادہ اپنی رحمت و برکات دا نزول فرمان گے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، اللہ دی راہ دے اندر خرچ کیتے ہیں، اگر مال کم ہوندا تے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ مدینہ دے کدے بھی سب تو بڑے تاجر نہ بن دے۔ اگر اللہ دی راہ دے اندر خرچ کیتے ہیں مال دے اندر کمی ہوندی، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کدے بھی بڑے تاجر نہ بن دے۔ اگر اللہ دی راہ دے اندر دیتے ہیں مال دے اندر کمی ہوندی، حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ کدے بھی بڑے تاجر نہ بن دے۔